سرکار غوث پاک پیرانے پیر دی پاک محفل دے وچ اللہ دے ولی بھی آندے سن تے رب دے نبی بھی آندے سن. ولی فیض لین واسطے آندے سن تے نبی فیض دین واسطے آندے سن. حضور غوث پاک پیرانے پیر شیخ عبد القادر جیلانی فرماندے نے زور دا ویلا ہویا تے بغداد شریف الحاوی للفتاوی امام سیوطی رحمت اللہ علیہ نقل کر دے. فتاوی حدیثیہ ابن حجر مکی رحمت اللہ علیہ، کرامات اولیاء امام یوسف نبہانی رحمت اللہ علیہ نقل کر دینے. روح المعانی پڑھ کے ویکھو، انہاں کتاباں وچ موجود ہے. سرکار غوث پاک پیرانے پیر فرما دینے کہ زور دا ویلا ہے تے میں کی ویکھیا کہ مینوں امام الانبیاء علیہ السلام دی زیارت نصیب ہوئی. سرکار تشریف لے آئے تے فرمایا پترا تو پڑھ گیا ہے، علم قرآن پڑھیا، علم حدیث پڑھیا، علم فقہ، سارے علوم تیرے کول تے ہن لوکاں نوں واضح و نصیحت بھی کرنا، درس و تدریس دا سلسلہ لوکاں وچ دین مصطفیٰ پھیلا. پیرے ہو جد نہیں ہوندا نیری بکل مار کے بہ جے، نہ چنگے نو چنگا نہ مندے نو مندا. او پیر نہیں، پیر ہوئے جڑا مصطفیٰ کریم امام الانبیاء دا راہ دسے. اللہ اکبر. سرکار نے فرمایا نہ لوکاں نو قرآن و سنت پڑھا، قرآن و سنت دا درس دے. عرض کیتی یا رسول اللہ نانا جان دل میرا بھی کردا ہے مگر یہ لوگ عربی نے میں عجمی ہاں تے سونا انہاں دی فصاحت و بلاغت اے میری گل نو سمجھن گے نہیں. یا سیدی یا رسول اللہ میں تہاڈا حکم سر متھے تے میں انہیں کر دینا مگر یہ لوگ میری گل بات نو کیویں سمجھن. سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا پڑھو امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ الحاوی للفتاوی. امام سیوطی رحمت اللہ علیہ نقل کر دینے. کرامات اولیاء دے اندر امام نبہانی رحمت اللہ تعالی علیہ نقل کر دینے. دیگر کتاباں دے اندر آندا وے اللہ اکبر. امام الانبیاء کریم آقا علیہ الصلوۃ والسلام بعض کتب دے اندر آندا ہے سرکار نے فرمایا اے میرے بیٹا اپنے نانے دی زبان نو چوس لا. اللہ اکبر. 7 بار اپنی زبان مقدس نو چسایا. لیکن ایک روایت وچ آندا ہے میرے تے تیرے آقا امام الانبیاء نے کرم کیتا ہے. لجپالاں دے لجپال حبیب خدا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے بیٹا عبد القادر جی آقا حکم ہوئے. فرمایا پترا اپنا منہ کھول. جدو منہ کھولے آوے امام الانبیاء نے 7 بار اپنا لوابے دہن میرے منہ وچ رکھے آئے. شیخ عبد القادر جیلانی فرما دینے 7 بار لوابے دہن نور میرے منہ وچ سرکار نے رکھیا تے فرمایا لے بیٹا ہن واز فرما. لے پترا ہن لوکاں نو خطاب کر، لوکاں نو دین مصطفیٰ سمجھا، لوکاں نو درس قرآن سنا. جدو سرکار نے فرمایا نا حضور تشریف لے گئے تے ہن جناب مولا مرتضی شیر خدا آ گئے. اگے نانا آیا ہن دادا آئے، اگے نانا آئے ہن بابا آئے. ایک کون غوث پاک پیرانے پیر جنہاں نو تو تے ماں مننیا سنیا. غوث العظم پیرانے پیروں نے نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا. نبی نانا علی بابا تے اماں آکھو آکھو نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا. ہے اچا سب زمانے تو گرانا غوث اعظم دا. ہے اچا سب زمانے تو گرانا غوث اعظم دا.
امام الانبیاء تشریف لے گئے نے، ہن مولا مرتضی آ گئے نے۔ مولا مرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم، آپ نے فرمایا بیٹا واز کیوں نہیں کردا، خطاب کیوں نہیں کردا؟ جڑا جواب امام الانبیاء نو پیش کیتا وہی جواب مولا مرتضی نو دیتا۔ آکھیا بابا جان دل میرا بھی کردا ہے میں قرآن و حدیث انہاں نو دساں، قرآن و سنت دا سبق دیواں، درس قرآن دیواں، درس حدیث دیواں، شریعت رسول انہاں نو سمجھاواں، پر بابا کراں کی ہنے نانا مصطفیٰ آئے نے، وہ بھی کرم کر کے گئے نے، میں اس واسطے نہیں کردا، کوشش ہن کرنا ماں اے لوگ عربی میں عجمی جڑے ویلے گل کیتی مولا مرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم اے کون علی پاک نے مسلمانوں نبی دا ویر علی ہے، صحابہ دا مشیر علی ہے، سنیاں دا پیر علی ہے۔ مولا کائنات مولا مشکل کشا نے فرمایا اے عبدالقادر پتر منہ کھول، جڑے لے منہ کھولے آوے۔ مولا مرتضی شیر خدا رضی اللہ عنہ آپ نے 1 2 3 4 5 6 بار اپنا لواب دین غوث العظم پیرانے پیر دے منہ وچ رکھیا۔ جدو لواب دین رکھیا فرمایا لے بیٹا انہاں نو واز کر، جان لگے۔ حضرت غوث پاک پیرانے پیر عرض کر دے نے بابا ایک بات دی سمجھ نہیں آئی، ہنے میرے نانا مصطفیٰ آئے نے، انہاں 7 وار لواب دہن مصطفیٰ رکھے آوے، تساں 6 وار لواب دہن عطا کر رہے ہو، اے دی کی وجہ ہے؟ فرمایا ما ادب رسول اللہ، فرمایا پترا اے رسول کریم دا ادب ہے، میں رسول اللہ نال برابری نہیں کرنا چاہتا، میں غلام او آقا نہیں، میں غلام ہوں نبیاں دا امام ہے، میں برابری دا معاملہ نہیں، کیوں میں علی ہاں او نبی ہے، میں غلام ہاں او آقا نے، او صاحب قرآن نے، او نبیاں دے امام نے، اس واسطے میں 6 بار ادب مصطفیٰ دی وجہ دے نال ما ادب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا بیٹا ادب دی وجہ دے نال ہن سرکار غوث پاک پیرانے پیر آپ تے کنا کرم ہویا، کنا کرم ہویا۔ ادھر نانا جان دا فیض بھی آ گیا، ادھر بابا جان دا فیض بھی آ گیا، ہن قرآن و سنت دا درس دینا شروع کر دیتا، رفتہ رفتہ مجمع پھیلدا گیا، حتیٰ کہ 70,000 نہیں بلکہ لکھ لکھ بندہ ایک وقت وچ غوث پاک دی محفل وچ موجود، لکھ لکھ بندہ غوث پاک پیرانے پیر دی محفل وچ ایک وقت موجود ہوندا سی۔ اللہ اکبر، آپ واز فرما دے سن، خطاب کر دے سن، تو عزیزان گرامی ایو لجپال غوث اعظم پیرانے پیر نے، میں پہلا عرض کر گیا پیر ہوندا ہے جڑا نبی دی شریعت دسے، جڑا شریعت دی حداں ٹپے، او پیر کوئی نہیں، او سر پیر جے، پیر ہوئیے ولی ہوئیے جڑا امام الانبیاء دا عشق سینے وچ پیوست کر دے وے، عشق رسول دا درس دے وے، امام الانبیاء دی شریعت چلاؤن والا ہوئے۔ آؤ مسلمان بھائیو میرے تے